سڑک صاحب، غریب بندے آں، اتنے ساڈے کول بل بھری نہیں سکدا جتنا جناب بل تساں بھیج دتا ہے۔ جی، جی۔ یونٹ اتنا ہے جیہڑا کہ 400، 500 ہوندا تے اوہ بل جناب اوہ یونٹاں دا جی 10,000 آ گئے۔ نانکیاں دا جی 40,000 روپیہ بل آیا۔ تیرے؟ اوہ درزیاں دا کم کردا۔ درزیاں؟ گھر دا بل۔ اچھا، انہاں نوں؟ ہاں، دو کمرے پکھے لگے ہوئے۔ 11,000 بل آیا ہوسٹل دا۔ 11,000۔ نانکیاں دا جی 40,000 روپیہ بل آیا۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا میزبان چوہدری۔ جی ناظرین، تساں لوکاں دیاں گلاں سنیاں تے ایہہ رکشہ ڈرائیور میرے نال موجود ہن۔ ایہہ دیہاڑی وچ 500 کمائیندے نیں یا ودھ توں ودھ 1000 کما لیندے نیں۔ تے بل انہاں نوں کتنا آیا گھر دا؟ 20,000۔ نہ کوئی پکھا، نہ فریج، کوئی شے وی نہیں۔ ناظرین، بجلی تے جیہڑی ایہہ پٹرول دیاں قیمتاں آئے روز ودھ رہیاں، لہذا انہاں عوام نوں مجبور کر دتا ہے کہ اوہ خودکشیاں کردے پئے نیں، خودسوزی کردے پئے نیں۔ تے ایہہ بھائی رکشہ ڈرائیور ہے جنہاں دا آکھنا ہے کہ مینوں گھر دا 20,000 بل آیا ہے تے میں ہن مجبور ہوندا پیاں، میں رکشہ ویچاں یا کی کراں؟ سارے جیہڑے پیسے نا اس بیچارے دے بل وچ ہی جانے نیں۔ ہن کتھوں آٹا لیسی، کتھوں چینی لیسی، کیہڑی کیہڑی شے لیسی؟ دے ولاگ وچ اتنا ہی۔ اپنے میزبان چوہدری اختر سمیر جوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔